مسجد دی بجلی چندے دے نال چلدی ہے تے کیا امام مسجد تے مؤذن اتوں اپنے موبائل وغیرہ چارج کر سکتے ہیں؟ کیا یہ ان کو بھی اجازت دے سکتے ہیں لوگوں کو نمازیوں کو کہ یہ بھی تو موبائل چارج کر گندے رہن؟ تاں ان دا جواب یہ ہے امام تے مؤذن حضرات تاں مسجد دی بجلی نے اپنا موبائل چارج کر سکتے ہیں، کیونکہ مسجد دی بجلی مسجد دی ضروریات تے ان دے فائدے کتے ہوندی ہے تے امام مؤذن جڑے ہیں مسجد دے یہ بھی فائدے تے ضروریات دے وچ ہیں، لہٰذا ان دی معقول ضروریات ہیں مسجد دی ہی ضروریات ہو سن۔ مزید ہے کہ مسجد دی بجلی کو امام تے مؤذن حضرات دے اپنی ضروریات تے سہولیات استعمال کرن تے عرف بھی ہے، البتہ عام نمازی حضرات کو مسجد دی بجلی تو موبائل چارج کرن دی ہرگز اجازت کائے نہیں۔ کیوں؟ عام نمازی دا مسجد دی بجلی جو موبائل چارج کرنا مسجد دی بجلی کو خلاف مصرف استعمال کرنا ہے، جو کہ شرعاً ناجائز و گناہ ہے، لہذا امام یا مؤذن بین کو مسجد دی بجلی کنے موبائل چارج کرن دی اجازت بھی ہرگز نہیں دے سکتے، اگر اے دے سن تاں اے بھی گناہگار تھی سن۔ فتاوی ہندیہ دے اندر یہ مسئلہ موجود ہے کہ امام مؤذن اے جرہن اپنے فائدے دے اعتبار نال اے مسجد کنے فائدہ چاہ سکتے ہیں کہ اگر کوئی مسجد دا متولی بھی ہے نا تے او مسجد دا دیوہ لیٹے اے اپنے گھر بھی چاہتے نہیں نے سکدا۔ یہ فتاوی ہندیہ دے اندر مسئلہ موجود ہے۔